السلام علیکم، میں مظہر ملک تے تساں دے پے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرنے ہیں سارے دوست ٹھیک ہو سو تے خیر خیریت نال ہو سو۔ سٹارٹ کرنے آج دی مزیدار ویڈیو سٹارٹ کرنے تو پہلے سارے دوستوں کو ریکویسٹ ہے کہ سارا چینل پہوڑ بادشاہ کارگن سو سبسکرائب تے جڑے دوست کو فیس بک تے رہتے پین وہ سارا فیس بک پیج پہوڑ بادشاہ وہ بھی فالو کر گنسن تے اج دی مزیدار ویڈیو دے وچ اج تساں ایک خوشخبری سن سو۔ یہ خوشخبری انہاں واسطے جڑے دوست میڈیکلی نواں یوٹیوب چینل بنائی ودن یا جنہاں دوستاں دا واچ ٹائم ویوز کمپلیٹ نہیں تھیندے پے تاں اے انہاں واسطے ویڈیو خاص ہے۔ تاں ویڈیو پوری دیکھ سو، تاری محبت ہے تے میرے کول ایک سافٹ ویئر ہے پیا جن وچ نا تساں اپنا واچ ٹائم اپنے ویوز یہ اپنے موبائل دے وچ تساں کمپلیٹ کر سکتے ہیں تے تساں میرے نال جڑا ہے دوست سافٹ ویئر گھننا چاہیں میرے نال رابطہ کرے سن، بالکل فری دے وچ میں کچھ نہیں گھننی تارے کولوں، بالکل فری تے وہ دوست میرے نال رابطہ کرے سو، کمنٹ کرے سو، اپنا نمبر دے سو تے میں تو کو سافٹ ویئر جڑا ہے نا سینڈ کر دے سا تے باقی جڑا ہے نا ان دے وچ ایک فائدہ یہ بھی ہے کہ ویوز تک جتنے ضرورت ہو سن فرض کیتا تساں ویوز اپنے موبائل وچ آپ لاؤ بیٹھے، خود تساں اپنے جڑے ویوز ہیں اپنے موبائل تو لا سکتے ہیں۔ یعنی کہ جی میں مثال کے طور تے ویڈیو اپلوڈ کرنا سویرے یا ڈی دا کہیں ٹائم ویڈیو اپلوڈ کرنے تاں ان دے بعد جڑا نا تساں پہلے سب تو پہلے ان دا جڑا نا ان کو پہلی ویڈیو کو ان دا واچ ٹائم لا رہے سو فرض کے بڑی 5 منٹ دی ویڈیو ہے تو تساں کو وہ تارا واچ ٹائم 45 منٹ شو تھی ویسی 45 منٹ یعنی کہ واچ ٹائم لگسی ہوندا تے باقی رہ گئی ویوز والی گال تو ویوز جڑے تارے تک جتنے ضرورت ہیں تساں رات کو جلے سمدے وے وہ ویڈیو تساں چلا کے رکھ دے سو، ایٹومیٹکلی 1 منٹ بعد ویڈیو جڑا نا دوبارہ چل ویسی، ایٹومیٹک 1 منٹ بعد ویڈیو دوبارہ چل ویسی تاں ہی طریقے نال ایک ویڈیو دے وچ ایک واری تاں تاکو 8 ویوز مل سن تاں تساں میرے نال رابطہ کرے سو، بالکل فی سبیل اللہ میں تو سافٹ ویئر دے ساں، میں کوئی لالچ نہیں، کوئی مقصد یہ گال کہنی جی ہن نا جڑے یوٹیوبر وڈے ودن تے انہاں دا خالی گال کرو، گال کرن دے پیسے گھننے اپاں وہ چیز کہنی اپنے دے وچ تاں تساں میرے نال رابطہ کرے سو تے اپنا جڑے بندے کو یہ سافٹ ویئر ضرورت ہو سی تاں سافٹ ویئر میرے کو گھن سکدے تیرے محبت ہیں تے اے میں صرف کیڑی وجہ تو یہ کام کرنا پیا کہ جڑے دوست میڈیکلی غریب ہیں نہیں افورڈ کر سکتے پیسے بھرنا یا جنہاں دا چینل نہیں گروتھ کرنا پیا مقصد واچ ٹائم پورا نہیں تھیندا پیا تے انہاں واسطے خاص میں بھی ایک طریقے بالکل ہی یعنی کہ ہون چینل بنائے میں کوئی تھی گن 2-3 مہینے تے میرا صرف سبسکرائبر تھوڑا جہاں گھٹ ہیں، باقی واچ ٹائم میں اپنا کمپلیٹ کیتی ودا نیڑے لئی ودا ایک تک میرے ساں اس سافٹ ویئر دے وچ نا بڑے فائدے ہیں۔ فائدے کیویں ہیں کہ تساں جلے اپنا واچ ٹائم خود لا سکتے ہیں تو آپ کو بیاں دی ضرورت کیا ہے، جڑے بیاں دی کیا محنت کرنی ہے آپاں تے کیا بیاں دی آپ تانگ رکھ باونی ہے کہ یار سارا واچ ٹائم کمپلیٹ نہیں تھیندا پیا تے ڈھیر ایشو بن ویندے نا تاں ان دے وچ ایک تساں اپنا واچ ٹائم خود لا سکتے ہو۔ ان دے وچ نا جڑا سافٹ ویئر ان دے وچ اپنا اکاؤنٹ بنا کے جی میل آئی ڈی لے سو، جی میل آئی ڈی لا کے تے تساں ان دے وچ کچھ نہ کچھ جڑے نا تو سبسکرائب بھی مل گئے سن، سبسکرائب دا سسٹم ہی وچ ہے تے کچھ نہ کچھ جڑے نا سبسکرائب بھی 150 سبسکرائب بھی لگ گئے سی تھوڑا ہی سافٹ ویئر دے وچوں تاں رابطہ کرے سو جڑے برا کو سافٹ ویئر ضرورت ہو سی میں انشاءاللہ کو سافٹ ویئر دے ساں تے صرف
باقی میرے نال رابطہ کرے سن جڑے دوست سافٹ ویئر گھننا چاہتے ہو تو وہ میں اپنا نمبر بھی تو دے دینا ڈیٹیل دے وچ تے میرے نال جڑا رابطہ کرے سی انشاءاللہ تعالی میں ان بندے کو بالکل ہی فری دے وچ سافٹ ویئر دے ساں. ملتے ہیں اگلی ویڈیو دے وچ. ان ویلے تائیں اللہ حافظ. گڈ بائے.